أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. تمام قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی واسطے جس اللہ دا ساڈے تے بہت بڑا احسان اور فضل و کرم ہے کہ اللہ سبحانہ و تعالی نے سانو اپنے دین دی اپنی توحید دی سمجھ عطا فرمائی ہے. اگر اللہ پاک اپنے دین دی اپنی توحید دی سمجھ عطا نہ فرماندے نہ جانے کس کس قبر اور بت دے سامنے سجدہ ریز ہوندے. درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی اتے جس نبی رحمت نے اس دین حقہ دی خاطر بڑیاں ہی تکلیفاں اٹھائیاں اور سانو صراط مستقیم دا رستہ دسے. دعا ہے کہ اللہ پاک صحابہ صحابیہ تابعین تبع تابعین ائمہ دین بزرگان دین اللہ انہاں سارے دیاں قبراں نور دے نال منور فرمائے جنہ دے ذریعے اے دین ساڈے تک پہنچیا اور سانو اسلام دا شرف حاصل ہوئے. صاحبو عزیز ساتھیو دوستو بزرگو قابل صد احترام محترمہ مکرمہ معظمہ میری ماں اور بہنوں، جس مقام دی شان نو میں اس وقت اساں احباب دے گوش گزار کر چکے ہاں. سورت دا نام سورہ احزاب آیت نمبر 46. اللہ رحیم و کریم نے اس مقام تے میرے تہاڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دیاں کچھ خوبیاں دا تذکرہ فرمایا ہے کہ یا ایہا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا، کہ اے میرے محبوب اسی تھانوں توحید دی گواہی دین والا اور خوشخبری سنانے والے اور اللہ دے عذابہ تو ڈران والا بنا کے بھیجے. وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا، اور اے میرے محبوب اساں تانوں اللہ دی طرف بلان وارا اور چمکدا ہویا سورج بنا کے اس کائنات تے مبعوث فرمایا ہے. سراجم منیرا، چمکدا ہویا دمکدا ہویا سورج بنا کے روشنائیاں دے کے اس کائنات دے اندر مبعوث فرمایا ہے. حضرات اللہ رحیم و کریم نے میرے پیارے محبوب نو بڑیاں صفتاں دے نال نوازیا، لیکن اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر آپ دی صرف ایک صفت دے بارے بیان کرنے دا ارادہ ہے. دعا فرماؤ اللہ پاک سن کے سنا کے عمل دی توفیق عطا فرمائے کہ جس محبوب دے نال تسی محبت کر دے ہو
جس پیغمبر نو تسی مرشد اعظم منیا ہے، جس پیغمبر نو اپنا راہبر تے پیر منیا ہے، اللہ پاک نے کتنیاں عظیم الشان صفتاں دے نال نوازے ہے۔ آپ دی ایک صفت کہ اللہ نے سراجم منیرا آپ نو اس کائنات تے بنا کے مبعوث فرمایا ہے، یعنی کہ ساری کائنات دے نالوں اللہ نے حسین و جمیل بنایا ہے تے آمنہ دے لال محمد نو بنایا ہے صلی اللہ علیہ وسلم۔ ویسے تے ساری دنیا بڑی اللہ نے حسین بنائی، اس دنیا دا شاہکار بڑا عظیم، سارے نبی بڑے خوبصورت، کتے جناب یوسف دے حسن دے تذکرے، کتے جناب موسیٰ دی جوانی دے تذکرے، کتے جناب موسیٰ دی کلیمی دے تذکرے، کتے جناب عیسیٰ دی رحیمی دے تذکرے، لیکن ساری کائنات دے نالوں اللہ نے خوبصورت بنایا ہے تے صرف آمنہ دے لال نو بنایا ہے۔ ویسے تے ساری انسانیت نو جدو اللہ نے بنا چھڑیا، ساریاں مخلوقاں نو بنایا ہے تے اللہ نے قسم اٹھا کے فرمایا ہے، تیاں پارا ہے، سورت دا نام سورہ تین ہے۔ اللہ فرماندے نے والتین والتین والزیتون وطور سینین وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ اللہ پاک تے ویسے بھی گل کرن او دے اندر لا شک فی شک کوئی نہیں، لیکن ساری کائنات دے عظیم بادشاہ نے قسم اٹھا کے فرمایا والتین، نینو تین دی قسم والزیتون، نینو زیتون دی قسم وطور سینین، نینو طور سینا دی قسم وہذا البلد الامین، مینو امن والے شہر مکہ دی قسم۔ چار قسمہ اللہ نے رب العالمین نے اٹھا کے فرمایا، چار قسمہ میرے اللہ نے اٹھائیاں نے تے پھر فرمایا لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ اے انسان میں تینوں ساریاں مخلوقاں دے نالوں افضل بنا چھڑیا ہے، تینوں میں حسین بنایا ہے۔ ہن مخلوق نو بھی چاہیے کہ جیدہ مصور رب رحمان ہوئے، جنوں بنان والا رب کائنات ہوئے، تے سانو او دے اس احسان دے بدلے دے اندر اپنے اللہ نو یاد رکھنا چاہیے۔ پھر اللہ پاک نے انساناں نو فرشتیاں دے نالوں بھی بہتر، فرشتوں سے بہتر ہے انسان بننا، مگر اس میں لگتی ہے محنت زیادہ۔ فرشتیاں نالوں بھی بہتر بننا انسان ہے، لیکن محنت کرنی پائے گی۔ محنت کی ہے، اللہ دا قرآن پڑھنا پائے گا، پیغمبر دے فرامین نو مننا پائے گا، نمازاں پڑھنیاں پہن گیاں، یأمرون بالمعروف وینہون عن المنکر، نیکی دا حکم کرنا پائے گا، برے کام تو روکنا پائے گا۔ اگر یہ ساریاں خوبیاں ہون گیاں پھر اللہ دے ہاں تیرا بڑا مقام ہوئے گا، پھر اللہ دے ہاں تیرا بڑیاں شانہ تے عظمتاں ہون گیاں۔ پھر اللہ پاک نے انسانیت دی پدائے دا تذکرہ کر کے اللہ نے سورہ الرحمن دے اندر اللہ پاک نے اعلان کر کے فرمایا الرحمن علم القرآن، الرحمن علم القرآن، خلق الانسان علمہ البیان۔ اور رب کائنات
کائنات نے تیری تخلیق فرمائی ہے۔ اللہ پاک فرماندے نے رحمان نے سکھایا انسان نو پیدا فرمایا تے قرآن سکھایا اللہ پاک نے تینوں تیری قوت گویائی عطا فرمائی ہے۔ اللہ پاک نے تینوں بڑیاں عظمتاں عطا فرمائیاں نے۔ پھر اللہ پاک نے پھر اگلے مقام تے سورہ الرحمن دے اندر اللہ فرماندے نے خلق الانسان من صلصال خلق الانسان من صلصال کالفخار وخلق الجان من مارج من النار۔ واہ قرآن نے تیری مٹھاس دے قربان جاواں، اللہ نے موتی پرو چھڑے نے، اللہ نے انہی عظمتاں عطا کر چھڑیاں نے۔ اللہ فرماندے نے اے انسان میں تینوں ایک ٹھکری جیسی آواز ٹھکری جیسی آواز اس مٹی تو تینوں بنایا اگ دے جنات نو اگ دے شولیاں تو پیدا کیتا، لیکن تینوں میں ٹھکری جیسی اس مٹی تو بنایا، پاک مٹی تو بنایا۔ اللہ نے تینوں بڑیاں شاناں عطا فرما چھڑیاں۔ اللہ پاک نے لما خلقت بیدیا، اللہ نے تینوں اپنے ہاتھ دے نال بنایا۔ لقد خلقنا الانسان فی احسن تقویم، اللہ نے تینوں بڑا ہی سونا بنایا۔ کدی انج کر کے شیشے دے سامنے کھڑا ہو جایا کر، اپنے سے چہرے تے نظر دوڑایا کر۔ اللہ نے اکھاں کڈی سونی جگہ تے فٹ کر چھڑیاں نے، اللہ نے تیرے کان کڈے سونے سجا چھڑے نے، اللہ نے تینوں بولن واسطے زبان عطا کر چھڑی ہے۔ یا ایھا الانسان ما غرک بربک الکریم الذی خلقک فسواک فعدلک فی ای صورت ما شاء رکبک۔ اوے دنیا تے انسان ربڑ دیاں تصویراں بنا سکدا ہے، تانبے دیاں تصویراں بنا سکدا ہے، مٹی دیاں تصویراں بنا سکدا ہے، جناب تانبے دیاں تصویراں بنا سکدا ہے۔ اے انسان اس دنیا تے پانی دی تصویر کوئی نہیں بنا سکدا، پانی دی تصویر بنا سکدا ہے تے صرف میرا رب ہی بنا سکدا ہے۔ اللہ نے انسان نو بڑا ہی خوبصورت بنایا، پھر رب کائنات نے سارے انساناں دے وچوں اللہ نے بہترین بنایا ہے، تے اللہ پاک نے آمنہ دے لال نو بنایا۔ یا ایھا النبی یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ اللہ پاک نے سونا بنایا میرے پیغمبر نو، اللہ نے ساری کائنات دے نالوں حسین و جمیل بنایا، میرے پیغمبر نو بنایا کنا کو حسین بنایا۔ ہائے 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 انج کر کے جناب ایک قافلہ آ رہے ہیں، قافلہ جناب مدینے شہر دے کول پہنچے ہے، اللہ تعالیٰ سارا نو مدینے لے جائے۔ قافلہ آ رہے ہیں انج مدینے شہر دے کول، میرے نبی دے شہر مدینے دے کول، اس قافلے والے نے پڑاؤ ڈالے ہیں تے کہن والا کہندے ایک سفید جناب رنگ دا لباس پہنیا ہویا ہے، انج کر کے او بندہ ساڑے کول آیا ہے، او شخصیت ساڑے کول آئی ہے، جناب بڑا سونا جیا قد، درمیانہ قد، نہ بہتا لمبا ہے نہ چھوٹا قد، بڑا حسن تے بڑا جمال اللہ نے عطا فرمایا۔ ساڑے قافلے دے کول آئے نے، آ کے ساڑے کول ایک سرخ رنگ دا اونٹ ہے، سرخ رنگ دا اونٹ خریدیا ہے، اینیاں کھجوراں دیاں گئے سے اونٹ دے بدلے، اسی جناب اونٹ دے چھڑے آئے، کھجوراں لئیاں ہی کوئی نہیں، اونٹ دے دیتا ہے قیمت لئی کوئی نہیں۔ او جناب قافلے والے آپس گلاں کر دے نے، او یار اونٹ دے دیتا ہے جدے پیسے لے ہی نہیں، یعنی کھجوراں لئیاں ہی نہیں، اینے دا اونٹ دیتا ہے۔ او کہندا میں سمجھا توں لے لینے، او کہندا میں سمجھا توں لے لینے، کسے نے بھی نہیں لے، تے آپس اندر جھگڑن لگ پے، اونٹ بھی گیا
بندہ بھی نظراں تو اوجل ہو گیا ہے تے اس قافلے دے اندر ایک پردے دے اندر ایک بی بی ہے۔ اللہ ساڈیاں ماواں بھیناں بیٹیاں نوں بھی پردے دی توفیق عطا فرمائے۔ اللہ ساڈیاں ماواں بھیناں بیٹیاں نوں پردہ دار خاتون بننے توفیق عطا فرما۔ انج کر کے جناب اس قافلے دے اندر پردے دے اندر ایک بی بی ہے، او بول کے کہندی ہے آپس دے اندر جھگڑو نا، آپس دے اندر ایک دوجے نال لڑو نا، او پیسے نہ دے گا، پیسے میرے کولوں لے آجے۔ ایک قافلے والے کہندے نے اے بی بی تو جاننی ہے؟ کہندی ہے میں جان دی تے نہیں، گلنا تسی پہ کر دے سو، چہرہ او دا میں پئی تک دی ساں جیڑا ایڈا سونا چہرہ رکھدا ہوئے۔ یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ جنہوں اللہ نے سراج منیرہ بنا کے بھیجے ہیں، اے جناب ایڈے سونے چہرے والا کسے نوں دا لا سکدا، کسے دے پیسے مار سکدا؟ جنہوں اللہ نے اپنے ہاتھ نہ بنایا ہے ساڈے ورگے نوں، اسی بھی کسے نوں دا لاؤنا ہن ڈھیلے پے گئے، کیونکہ آپاں دے دات بغیر کام ہی نہیں چلدا۔ ہر بندہ ہی فراڈ تے ٹریا ہے، ہر بندہ ہی دال آ رہا ہے۔ وہ میرے پیغمبر دا حسن و جمال ایسا ہے، وہ مزہ تیرے اندر ہے نا، وہ تیری خیر موجودگی دے اندر کو تیرا سجن کہے او نہیں اینو رب نے بڑا نیک بنایا، اے دا نہیں لا سکتا، اے فراڈ نہیں کر سکتا۔ میرے پیغمبر دے بارے بی بی کہندی ہے ایڈے سونے چہرے والا دا نہیں لا سکتا۔ تھوڑی دیر ہوندی ہے، ایک دو ساتھی آئے کھجوراں لے کے اس قافلے والیاں دے کول آ کے کہندے نے اے ساڈے نبی نے تواڈے اٹھ دی قیمت بھیجی ہے، کھجوراں اے وی رکھ لو، اے نال ہور کھجوراں بھیج دتیاں نے جیڑیاں تسی کھاؤ، تواڈے واسطے اضافی بھیج دتیاں نے۔ او فیصلہ آبادیہ قافلے والے کی کہندے نے کھجوراں تے ہن بعد اندر کھاواں گے، سانو اس نبی دیاں قدماں دے اندر لے چلو۔ اے قافلے والے میرے نبی دے کول آندے نے، میرے نبی دا حسن و جمال ویکھے، میرے نبی دا روب تے دبدبا ویکھے تے نالی پڑھ دے نے اشہد اللہ الہ الا اللہ، اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ ونشہد ان محمدا عبدہ ورسولہ۔ میرے آقا دا حسن وے کے مدہ دے اندر ہے نا، تیری چال ڈھال وے کے کافر وے کے نبی دا دیوانہ جا رہے ہیں، کافر وے کے نبی دے منن والا جا رہے ہیں، وہ تسی سے اس نبی دے منن والے جے، وہ تہاڈا نبی تے او مرشد اعظم ہے۔ یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ نبی علیہ الصلوۃ والسلام جدو مدینے آئے نا، حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالی عنہ بہت بڑے عالم سن، یہودیاں دے بہت بڑے عالم جید علماء دے وچ شمار ہوندا۔ جدو میرے نبی مدینے آئے کہندے نے انج کر کے نبی پاک تشریف فرمانے، انج پہ پھبدے نے جویں آسمان دے ستاریاں وچ 14ویں رات دا چن پیا چمکدا ہے۔ کہندے نے جدوں میں بھی آیا نا ویکھن واسطے مدینے، جدوں نبی پاک ہجرت کر کے آئے، کہندے نے میں مدینے پہنچیا، نبی پاک دے اس جتھے آپ بیٹھے نا اس جگہ تے پہنچیا، میری پہلی نظر آمنہ دے لال دے چہرہ انور تے پئی۔ آخر عالم دین سن، پڑھے لکھے سن، کہندے نے میں سوچیا ایڈے سونے چہرے والا ہو سکتا ہے تے صرف رب دا نبی ہو سکتا ہے۔ ایڈے حسین چہرے والا اگر اللہ بنا سکتا ہے تے اپنے نبی نو بنا سکتا ہے۔
تے مدینے دے اندر پہلا واز جڑا میرے پیغمبر نے کیتا نا مدینہ منورہ دے اندر پہلی تقریر جڑی میرے پیغمبر نے کیتی مسند احمد دی روایت ہے تے آمنہ دلال فرماتے نے افشوا السلام وَأَطْعِمُوا الطَّعَامَ وَصِلُوا الْأَرْحَامَ وَصَلُّوا بِاللَّيْلِ وَالنَّاسُ نِيَامٌ تَدْخُلُوا الْجَنَّةَ بِسَلام۔ میرے پیغمبر نے اے گلاں کیتیاں پہلا آواز ہے عبداللہ بن سلام فرماندے نے میں نبی پاک دے چہرے والے ویکھ رہا ہاں آمنہ دے لال بول دینے انج لگدا جی میں پھول پہ کر دینے جی میں موتی بخیر دینے پہ دند انج کر کے چمبے دیاں کلیاں واکوں پہ چمک دینے ویکھنا سونے اگر چاہنا ہے قیامت دے دن نبی پاک دا ساتھ مل جائے اگر میرے نبی نو اپنا پیر و مرشد مننا ہے پھر آ نبی دی اطاعت کریا کر فرما برداری کریا کر۔ حضرت عبداللہ بن سلام فرمان دینے جدو نبی پاک نے فرمایا افشوا السلام اسلام نو پھیلا دیو سلام نو عام کر دیو وَأَطْعِمُوا الطَّعَامَ ایک دوجے نو دعوت کھلایا کرو ایک دوجے نو کھانا کھلایا کرو جدو بندہ ایک دوجے نو کھانا کھلاندا ہے اللہ دلاں دے وچ پیار پیدا کر دیندا ہے اللہ دلاں دے وچ محبتاں پیدا کر دیندا ہے وَاصِلُوا الْأَرْحَامَ صلہ رحمی کریا کرو آپس دے اندر صلہ رحمیاں نو ودایا کرو وَصَلُّوا بِاللَّيْلِ وَالنَّاسُ نِيَامٌ تے ادھی رات اٹھ کے اپنے رب نال گلاں کریا کر پچھلی رات دا ویلا ہوئے چھڑ دیا کر ساری دنیا دے کام کاج چھڑ دیا کر دنیا دے چھیڑے ان کر کے مصلی ڈالیا کر تے رب دے سامنے کھڑا ہو جایا کر تے پڑھیا کر الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم۔ ہائے ہائے نبی علیہ السلام نے فرمایا پچھلی رات اٹھ کے تہجد دی نماز پڑھیا کرو تدخل الجنت بسلام اے کم تسی کر لو تے رب دیاں جنتاں دے مہمان بن جاؤ گے۔ حضرت عبداللہ بن سلام فرماتے ہیں جب میں نبی پاک دے چہرے والے ویکھیا تے اے کلمات بولے اوتھے ہی کلمہ پڑھ کے میرے پیغمبر دے مرید بن گئے نبی دا حسن و جمال ویکھ کے اسے ویلے کلمہ پڑھ لیا تے نبی علیہ السلام دے پکے مرید بن گئے نے۔ حضرت برا رضی اللہ تعالیٰ عنہ کسے نے سوال کیتا کہ نبی پاک دا چہرہ تلوار جیسا سی کہندے نہیں نبی پاک دا چہرہ تے انج سی جی میں چن پیا چمکدا ہے اگلے دو دند جڑے نے کشادہ نے انہیں بھی کشادہ نہیں کہ جڑے برے لگے نے بڑے سونے لگ دے میرے نبی دے دندان میرے نبی دے ہونٹ بھی بڑے پیارے لگ دے تے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے نبی علیہ السلام میں آپ تو زیادہ کائنات تے حسین کوئی نہیں ویکھے آپ دا چہرہ سے قدر روشن تے منور سی انج لگدا جویں سورج پیا چلدا ہے انج لگدا جویں سورج پیا چمکدا ہے ایویں تے اللہ پاک نے نہیں فرمایا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا اے تے قرآن نہ تے پھر بابا شمشام بتڑ پیا کہندے نے میں صدقے سونا مکھڑا میرے نبی پاک دا مکھڑا میرے نبی پاک دا چہرہ واہ بابا شمشام جتھے لیٹے ہیں اللہ تیری قبر تے رحمتہ نازل فرمائے اللہ جننے بھی نبی پاک نال محبت کرنے والے دنیا تو ٹر گئے نے اللہ اونا دیاں قبرانو اپنے نور دے نال منور فرما دے کہندے نے میں صدقے سونا مکھڑا میں صدقے سونا مکھڑا او جگ ویکھنے دا پکھڑا او ویکھاں تے کٹ جائے دکھڑا ہوے ہرا دل سکڑا او ٹھر جانے اکھیاں میریاں جو سفنے آنے کھیریاں کوئی چہرے نو تل
तलवार कहे, तलवार दी कोई थार कहे, कोई बिजली दा लश्कार कहे, कोई बदर दा चमकार कहे। मैं चंद कहाँ इंसाफ नहीं, चंद दा ते चेहरा ही साफ नहीं। चंद आप भुखाई दीद दा भज ला के आवे ईद दा। इत्थे यूसफां दी वाह नहीं, कोई उच्ची लैंदा सा नहीं। इत्थे चंद नू पुछदा कौन है, इत्थे सूरज दी नीवी थौण है। एक बार जिसने तक्या मुड़ के नहीं उठ सकिया, जिन्हें एक बारी मेरे नबी दा चेहरा तक ले आए, एक बार जिसने तक्या मुड़ के नहीं उठ सकिया। ओ जा पुछ ले हबशी बिलाल नू, जिस डिठाई मेरे लाल नू। बिलाल कित्थों हबशे च आया, मेरे नबी दा चेहरा वेख्या, फिर नबी पाक दा ही बन के रह गया। हज़रत अबू राफे रज़ी अल्लाह तआला अन्हु फरमाते ने, मैनू कुरैश ने अपना सफीर बना के भेजा। मैं इंज करके मदीने आया ते नबी अलैहिस्सलातु वस्सलाम इंज करके मदीने शहर दे अंदर मस्जिद नबी दे अंदर बैठे ने ते सहाबा ने इंज करके इर्दा गिर्द घेरा पाया ते नबी दे यार भी होने। वस्साबिकूनल अव्वलून मिनल मुहाजिरीन वल अंसार वल्लज़ीना तबऊहुम बिइहसान रज़ियल्लाहु अन्हुम व रज़ू अन्हुम अअद्द लहुम जन्नातिन तजरी तहतल अनहार खालिदीन फ़ीहा अबदा ज़ालिकल फ़ौज़ुल अज़ीज़। हज़रत अबू राफ़े फरमाते ने रज़ी अल्लाह तआला अन्हु, मैं सफ़ीर बन के आया, नबी पाक साहबा दे अंदर तशरीफ फरमा ने। मेरे पैगंबर दी ये आदत सी कि जदों कोई बाहरों मेहमान आंदा आप अपनी गुफ्तगू नूं ख़त्म करके ओहदे बैठन दा इंतज़ार करदे, अपनी मजलिस के अंदर खामोश हो जाते। मेरे पैगंबर खामोशी ना तशरीफ फरमा ने। इंज करके हज़रत अबू राफ़े कुरैश की तरफों पैगाम लैके सफ़ीर बन के आए। कायनात ते ऐसा हुसैन मुखड़ा अबू राफ़े ने पहलों तकिया ही नहीं। हज़रत अबू राफ़े फरमाते ने, जो मैं इंज करके मेरिया नज़रां नबी पाक दे चेहरा अनवर ते पईयां ते अगो इमाम कायनात फिर मुस्कराए, हल्का जा जो मुस्कराए, कहते ने अजीब मंजर बन गया। इंज लगा जिवें आसमान दा चन्न जमीन ते आ गया। इमाम कायनात मुस्कराए, कायनात दा हुसैन चेहरा अबू राफ़े दे सामने वे। अबू राफ़े फरमाते ने, मैं कोई गल नहीं की, मैं जल्दी दे नाल अगे वधिया। मैं क्या सोनिया अपना हाथ अगे करो। मेरे नबी ने अपना हाथ अगे कीता। अबू राफ़े फरमाते ने, सोनिया बाकी गल्लां ते बाद अंदर होणगियां, तुहाडे चेहरे ने मैनू मजबूर कर देता है। अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह व अशहदु अन्नका रसूलुल्लाह। मेरे नबी का चेहरा वेख के मुसलमान हो गया। अम्मा जी आयशा सब कह दो रज़ी अल्लाह तआला अन्हा, आप सूत्र कट रही ने, सूत्र यानी वो सूत नहीं कत्ती दा कोई चीज़ बनाई दी है, तो इमाम कायनात अपना जूता साफ कर रहे हैं। हाय हाय, मेरे पैगंबर सारी कायनात तो असीम की साफ कर रहे हैं, जुत्ती अपनी साफ कर रहे हैं। फरिश्ते भी सादत समझण मेरे नबी दी जुत्ती साफ करने लगे। और मेरे पैगंबर दी जुत्ती दी तूड़ साड़ी अखां दा सुरमा। लक़द कान लकुम फी रसूलिल्लाहि उस्वतुन हसना। असी भी अपना काम आप करया करिए। असी भी नौकर रख, जुत्ती साफ करने वाले भी कई नौकर रखे ने। फिर इन्ना तकब्बर
نہیں جی نہیں اسی تے کدی پانی بھی نہیں پھڑیا اسی تے جناب جتیاں کدی صاف ہی نہیں کیتیاں اور میرے پیغمبر دا کلمہ پڑھیا ہے میرے پیغمبر دا کردار بھی ویکھ لے میرے آقا ان کر کے جتی صاف کر رہے نے تے نبی پاک دی پیشانی تے پسینہ آیا ہے نبی پاک دی پیشانی تے پسینے دے قطرات نے تے اماں جی فرماندیاں نے جدو نبی پاک دے پسینہ انج کر کے قطرے ڈگے نے تے انج چمک نکلی ہے جدو انج چمک نکلی میں کہا سونیا آج ایک شاعر سی کبیر ابو کبیر حضلی اگر او دا میں شیر پڑھا نا اماں جی فرما دیا نے سونیا آج او دا شیر تو اڈے تے فٹ ہو جاندہ ہے امام کائنات فرما دے نے عائشہ ذرا شیر تے سنا پھر کی شیر ہے اماں جی فرما دیا نے فَإِذَا نَظَرْتُ إِلَىٰ أَسِيرِ وَجْهِهِ بَرَكَتْ كَبَرْكِ الْعَارِضِ مُتَحَلِّلِ اے دیکھنے والے ترجمہ اے دیکھنے والے محبوب دے چہرے دیاں لکیراں تے نشانیاں دی طرف ویکھ انج چمک دیاں نے جویں چمکن والے بادل انج کر کے شولا زن ہو جاندے نے انج چمک دے نے نبی پاک اٹھ کے اماں جی عائشہ دی اس پیشانی تے بوسا دیتا میرے محبوب نے کئی تے کار وڑدیاں نال ہی انج ہو جاندے نے جویں ننگیاں بجلی دیاں تاراں نے باہروں کھپے کھپائے کار بھی جناب لڑدے آوندے لڑدے جاندے لڑدے جدو بولنا ہے منتا ہی بولنا ہے میرے پیغمبر اپنیاں بیویاں نال بڑا پیار کر دے بلکہ اماں جی عائشہ رضی اللہ تعالیٰ نے ایک دن نبی علیہ السلام غسل کر کے نکلے اماں جی عائشہ آٹا گن رہی نے جواں دا آٹا تے میرے پیغمبر دی نا کمر تینج کر کے ہاتھ پھیر چھڑے نبی پاک فرماندے نے عائشہ میں ہون جو غسل کر کے پنڈا گلا سی لبیڑ چھڑے آئی نبی پاک فرماندے نے عائشہ میں بدلا لینا اماں جی اگے اگے دوڑ رہی نے تے نبی پاک پیچھے پیچھے دوڑ رہے نے تے اماں جی فرماندیاں نے نبی پاک فرماندے نے میں بدلا لینا جائز ہوندا ہے تے اماں جی فرماندیاں نے والکاظمین الغیظ والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین جڑا غصے نو پی جاندہ ہے دوجہ نو معاف کر دیندہ ہے اللہ دے نال پیار کرن لگ پیندا ہے نبی پاک فرماندے نے عائشہ میں بدلہ لینا سی پر رب دے قرآن نے مینوں نہ تینوں معاف کرن تے مجبور کر چھڑے ہیں کیسا پیار سی اللہ میاں بیوی دے درمیان محبتاں پیدا فرما دے میرے آقا ایتھے بوسا دیندے نے تے اماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے جدو نبی پاک نے بوسا دیتا ہے تے اماں جی دی زبان تو نکل دا ہے سونے تسی نالے بوسا دیتا ہے اکھاں دے درمیان تے نالے میرے آقا فرمان دے نے اے عائشہ تم مینوں خوش کر دیتا ہے اللہ تینوں خوش کر دے وے جدو بندہ خامد دی خدمت کرے نا خامد باہروں تھکے آئے یہ نہیں بھی اپنا بھی سر لویٹ کے پہ جائے پہلو چنگی بھلی خامد بچارہ گھر آیا ہے انہیں سر لویٹ لیا بھی اینی میرے سر نو درد ہے کتے کہہ نہ دے بھی اٹھ کے چاہ بنا دے کتے کہہ نہ دے مینوں کھانا گرم کر دے جیڑی خامد دی تابعہ دار ہوئے تے خامد بھی پھر دعاواں کر دیا تو مینوں خوش رکھے اللہ تینوں سکون عطا کر چھڑے اماں جی عائشہ نو میرے آقا فرما دے نے عائشہ تم مینوں خوش کیتا ہے اللہ تینوں خوش کر دے وے تے اماں جی عائشہ سورج دے نال میرے آقا علیہ الصلوۃ والسلام نو انج کر کے تشبیہ دیندیاں نے اے سونیاں جدو اینی گل کیتی میرے پیغمبر نے تے اماں جی فرماندیاں نے لنا شمس وللآفاق شمس
میرے آقا فرماندے نے امنا جی فرماندیاں نے لنا شمسن وللآفاق شمسن وشمس خیر من الشمس السمائی فإن الشمس تطلع بعد الفجر وشمس طالع بعد العشاء۔ ترجمہ کیے امنا جی عائشہ نے عربی دے اشعار پڑھے نے امنا جی عائشہ فرماندیاں نے ایک آسمان دا سورج ہے ایک عائشہ دا سورج ہے، ایک آسمان دا سورج ہے ایک میرا سورج ہے۔ او سورج سارا دن طلوع ہوندا ہے، صبح نکلدا ہے، میرا سورج بھی طلوع ہوندا ہے سارا دن اور رات نو ڈوب جاندا ہے، میرا سورج رات نو بھی چمکدا ہے، میرا سورج رات نو بھی چمکتا ہے، کیونکہ اللہ نے فرمایا وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا۔ تے سید الفضل رحمت اللہ علیہ فرماندے نے روشن چہرہ قد کاٹھ بنتر بناوٹ ختم ہو گئی سونے اتے سجاوٹ کسے مانے ہو جیا سونا نی جنیا جی میں اپنی مرضی مطابق بنیا۔ آنا میرے پیر نو ایویں نہ لامے کڈیا کر، اے نبی پاک دیاں تعریفاں نہیں کر دے، اے نبی پاک نو نہیں من دے، نعوذ باللہ۔ اے میں تے کہنا کسے مانے ہو جیا اے سونا نی جنیا جی میں اپنی مرضی مطابق بنیا۔ صحپن نفاست دے پھلان دا سہرام واہ سبحان اللہ میرے محمد دا چہرام اکھانک متھام اوہ نقش کلا کلام اکھانک متھام اوہ نقش کلا کلا کوئی ثانی ہم سر نہ کوئی ہم پلا مصور نے بس امتحا کر سٹیم بڑی ریج دے نال تصویر کٹی او سینہ جمیلان دا اے کائنات میرے نبی نو اللہ نے ایسا حسن عطا فرمایا او سینہ جمیلان دا اے منہ موڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا۔ یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ اللہ پاک نے نہ حسن عطا کیتا ہے، اللہ پاک نے نیا شان عطا کیتیاں نے، اللہ پاک نے جناب انہیں کمالات عطا کر چھڑے نے، اللہ پاک نے انہیں عظمتاں عطا کر چھڑیاں نے۔ نبی علیہ السلام جدو ہجرت کرن واسطے نکلے مکے دے وچوں تے میرے نبی دے یار حضرت ابو حریرہ جناب ابو بکر میرے نبی دے نال نے تے مدینہ پہنچن تو پہلوں میرے آقا علیہ السلام انج کر کے کی ویندے نے میرے نبی دا حسن و جمال میرے آقا کی ویندے نے کہ جھونپڑی ہے۔ میرے آقا فرماتے نے ابو بکر پتہ کر بھوک بڑی لگی ہے، پتہ کرنا اگر کھان نو کچھ مل جائے اگر کھان نو کچھ میسر آ جائے۔ جناب ابو بکر تے میرے نبی پاک اے ام معبد چوپڑی دے اندر تشریف فرمائے، چوپڑی دے اندر بیٹھی ہے تے کہن والا کہندے اوے منزل کر کے ایک جگہ تھی پہنچیا نبی حقانی رستے اوپر تمبو ہی اندر بیٹھی ایک زنانی اے ام معبد اس نام بتاون بہت غریب بیچاری حکم کیتا اس عورت تائیں خاص حبیب غفاری
میرے آقا فرماندے نے بی بی بڑا سفر کر کے آئے ہیں، اگر کچھ کھان نو ہے وے تے سانو دے دے، تے آقا فرماندے نے ہے کچھ حاضر اوے کھاون کارن چیز تیرے گھر کائی کچھ نہیں حاضر اوے صدقے جاواں مائی نے عرض سنائی تے کہندی ہے فاقہ لے کر بیٹھیاں میں مسکین نمانی بھی ایک بکری بنی لاگر درد رجانی کہندی ہے سونیا میں تے آ بڑی غریب میرا خام جڑا ابو معبد وہ تے بکریاں چارن چلا گیا ہے میرے آقا فرماتے نے آ جڑی بکری بنی ہے اجازت دے دے کہندی ہے سونیا اے انی جوگی نہیں ہے تے ٹر نہیں سکدی اگر ٹرن جوگی ہوندی تے ابو معبد اینو بھی اجڑ دے نال ہی لے جاندا نالے بابت میرے نبی دے چہرے وال ویندی ہے تے میرے آقا فرماندے نے اوے آکھیا پھر اس عورت تائیں اوے پاک رسول سچاویں اوے بکری تیری چو کر پیواں جے تو حکم سناویں اے اماں جے تو آرڈر دے دے اسی تیری بکری چو لئیے تے کہندی ہے ویکھ لو میں صدقے جاواں ویکھ لو میں صدقے جاواں کیتا عرض بیچاری لے کر برتن سرور عالم کیتی جدوں تیاری میرے آقا نے اللہ دا نام لے کے ویکھ میرا پیر و مرشد ویکھ پیغمبر آسم ویکھ مرشد آسم میرے نبی نے اللہ دا نام لے کے ایک کمزور بکری دے تھنا نو ہاتھ لایا میرے نبی نے ہاتھ لایا تے بکری دودھ ہو جاندی ہے آج دے پیر جڑے صحیح پیر نہیں ایویں جڑے ٹھڈ پیر نے وہ جتھوں لنگ جان ہر شے سک دی جاندی ہے صفائیاں کیتی جاندے نے میرے مرشد آئے اوئے اس بکری بیمار لاگر دے تھنا نو ہاتھ لایا اللہ نے تھانی دودھ نہ پر چھڑے نبی پاک فرماندے نے اماں کوئی برتن لے کے آ اماں چھوٹا جا کو گلاس پھڑ لیا نہیں کو رہی ہے تار رہ گئی ہوئے گی ویچے این کر کے گلاس لے آندے کوئی چھوٹا جا برتن لے آندے تے نبی پاک نے فرمایا اور لے کر برتن سرور عالم تے کیتی جدوں تیاری اتنا دودھ ہویا جب فضلوں تے خاطر نبی ربانے جتنے برتن ہے سن گھر وچ دودھ نال پر گئے سارے میرے آقا فرماندے نے بی بی برتن لئی انج کر کے بی بی برتن لئی آ رہی ہے دودھ نہ بھردے جاندے نے اوے پی کر دودھ حبیب ربانے اوے او تو ہو گئے راہی اوے کر مسکینہ برکت بھریا تے ہو گئی بے پرواہی اوے چھوڑ گئے سب اوے تنگی فاقے میرے نبی دے آن دی برکت دی وجہ تو چھوڑ گیا سب تنگی فاقے تے برکت شاہ براراں سارا ٹبر دودھ پیاں پیوے تے گزرے نے سال 18 سارا ٹبر جناب دودھ پی رہے ہیں 18 سال بکری زندہ رہی ہے تے جویں پہلے دن دودھ دیتا ہے 18 سال ایویں دودھ دیندی رہی ہے اے ہے پیر اے ہے مرشد 18 سال جناب اے بکری زندہ رہی تے دودھ دیندی رہی
تے نبی علیہ الصلوۃ والسلام جدو جناب اتھوں دودھ پی کے اپنے سفر تے روانہ ہوئے تے پچھوں ابو معبد آ گیا، آ کے کہندے نے ام معبد انج لگدا ہے اج گھر جویں کوئی آیا ہے۔ اج کون آیا ہے؟ خوشبوواں آ رہی نے، اج عجیب منظر ہے۔ تے ام معبد کہندیاں نے اے ابو معبد میں تینوں کی دساں، میں اج تو پہلا ایڈے حسین بندے نہیں ویکھے، میں اج تو پہلا ایڈا خوبصورت انسان نہیں ویکھیا۔ اسی ایتھے لائی اپنی پکھی لا کے بیٹھے ہیں، چوپڑی بنا کے بیٹھے ہیں۔ ابو معبد میرے وکولوں کی سننا ہے؟ بکری وال ویخ دودھو دودھ ہوئی پئی ہے۔ ابو معبد ادھر ہی نہ ویخ، جننے برتن نے نا سارے ہی رب نے دودھ نہ بھر چھڈے نے۔ اچھا وہ کیویں دے سن؟ وہ کنے کو سونے سن؟ ہن ام معبد نقشہ کھچ دی، ہائے ہائے۔ ام معبد کہندی ابو معبد ایڈا خوبصورت چہرہ تے اخلاق ایڈا سونا، نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم۔ اللہ نے خلق عظیم دا مالک بنایا ہے۔ ابو معبد جدو بولدا سی نا انج لگدا سی جی میں منہ وچوں پھول پہ کردے نے، تے قد نہ ایڈا لمبا سی نہ ایڈا چھوٹا سی، تے کوئی عیب نہیں سی، ایڈے سونے لگدے سن۔ اکھاں سرمگی بڑیاں پیاریاں تے نہ انیاں موٹیاں نہ انیاں بریک، بڑیاں سونیاں لگدیاں تے پلکاں بڑیاں گھنیاں سن، تے داڑھی بڑی بھاری سی، سارا سینہ ٹک دی سی۔ نبی پاک دا چہرہ ساری کائنات نالوں سونا ہے کہ نہیں؟ ہن کئیاں نوں پتہ لگ گیا نا بھی گل کیڑی کرن لگے۔ ساری کائنات نالوں حسین چہرہ بنایا تے اللہ نے آمنہ دے لال محمد دا بنایا تے نبی پاک دے چہرے تے داڑھی ہے سی کہ نہیں؟ تے تسی ذرا ہاتھ پھیرو ہون، جنہ دے نہیں ہے، جڑے ہے نا وہ پھیر رہے ہیں۔ اللہ جنہ داڑھی نہیں نہ رکھی اللہ انہوں نے داڑھی رکھن دی توفیق عطا فرما۔ اے یقین جانو گناہاں دی بریک جے، جدو بندے نے داڑھی رکھی ہے نا تو کوئی غلط کام انسان او دے اپنی دل چ خیال ہوندا ہے بھی یار جے میں کام کیتا نا تو انہیں کہنا یار تو داڑھی رکھی ہے، یعنی وہ بندہ اپنے آپ ہی رک جاندہ ہے۔ اے گناہاں دی بریک ہے۔ تے ام معبد فرماندیاں نے سونیا اے میرے خاوند داڑھی بڑی کڑی سی تے خاموش رہندے سی تے بڑے پروکار، تے نال جڑے ساتھی سی وہ بھی بڑے حسین سن تے بڑے تابعدار سن، انج حکم کرتے سن تے تن من تھن قربان کرن تیار ہو جاندے سن، جانا مارن والے لگتے سن۔ ام معبد میرے نبی دیاں تعریفاں کر رہی ہے تے ابو معبد دیاں اکھاں چوں آنسو نکل آئے، کہندے نے ام معبد میں تے چونپڑی اس نبی واسطے لا کے بیٹھا ہاں، میں تے چونپڑی اس واسطے لائی سی کہ یہاں سے بھی گزر ہو جائے۔ ہائے ہائے ہیں جناب ام معبد تے ابو معبد نبی پاک دے پیچھے آ گئے مدینہ منورہ تے اوندیاں نال ہی پڑھدے نے اشہد اللہ الہ الا اللہ۔ میرے نبی دا حسن و جمال ویکھ کے، میرے پیغمبر دے کمالات ویکھ کے، میرے پیغمبر علیہ السلام دا حسن ویکھ کے کلمہ پڑھ کے مسلمان بن جاندے نے، پکے تابعدار بن جاندے نے، مرید بن جاندے نے۔ حضرت حسان بن ثابت سوقید رضی اللہ تعالی عنہ اے میرے پیغمبر دے شاعر سن، رسالت دے شاعر، میرے نبی پاک دی شان اندر اشعار پڑھیا کر دے۔ ایک دن نبی پاک فرماندے نے اے حسان آج اللہ نے حکم دیتا ہے کہ حسان نو کہو سامنے ممبر تے بیٹھ جائے تے تعریف کرے۔
ہائے ہائے بڑے بڑے شاعر نے، لیکن حسان تیری عظمت دے کیا کہنے. حضرت حسان رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا ان کر کے سامنے تشریف فرما نے. حسان نالے میرے پیغمبر دے چہرہ انور وال ویندے نے، نالے کہندے نے قد نرا تقلب وجہک فی السماء. ایس پیغمبر دا چہرہ جدا تذکرہ قرآن اندر. خلقت مبرئا من کل عیب کانک قد خلقت کما تشاء. اے سونیا تواڈے اندر اللہ نے کوئی نقص پیدا نہیں کیتا، ایسا کوئی چہرہ اللہ نے نہیں بنایا، ایسا کوئی چہرہ نہیں بنایا. وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَ قَطُّ عَيْنِي وَأَجْمَلُ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ. اے سونیا میں تواڈے چہرے ول وینا، وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَ قَطُّ عَيْنِي، ایہو جہا چہرہ میری اکھ نے اج تو پہلو نہیں ویکھیا. وَأَجْمَلُ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ. ویکھیے کیویں اس تو پہلا کسے ماں نے ایڈا سونا جنیا ہی کوئی نہیں. کَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا تَشَاءُ. اے سونے عام جویں جویں کہندے گیا جے اللہ تانوں بناندا گیا ہے، جویں جویں کہندے گیا جے اللہ تانوں آ بناندا گیا ہے. خُلِقْتَ مُبَرَّئًا مِنْ كُلِّ عَیْبٍ. اے سونے کائنات اللہ پاک نے ہر بندے نو کیا ہے عیباں دے قریب نہیں جانا، برائی دے قریب نہیں جانا. اے آدم برائی دے قریب نہیں جانا، اے نوح گناہ دے قریب نہیں جانا، اے بلیو برائیاں دے قریب نہیں جانا، مولویو برائیاں دے قریب نہیں جانا، امیرو برائیاں دے قریب نہیں جانا، عربیو عجمیو برائیاں دے قریب نہیں جانا. اے سونے جدو تواڈی واری آئی ہے اللہ نے برائیاں نو کہا میرے محمد دے قریب نہیں جانا. کیسا حسن و جمال. حضرت جابر سب کہہ دو رضی اللہ تعالی عنہ فرماندے نے ایک دن میں مسجد نبی دے اندر ہاں، اللہ تعالیٰ لے جائے. میں انشاءاللہ کل 3 بجے دی فلائٹ ہے، زندگی رہی تو انشاءاللہ پھر ملاقات ہوئے گی انشاءاللہ. اللہ میری دعا ہے اللہ انہاں سارے نو لے جائے. اللہ مکہ مدینے دیاں زیارتاں نصیب فرما دے. اللہ اے تیرے گنہگار بندے جمعے دے اندر دعا دی قبولیت دیاں کڑیاں نے، اللہ انہاں نو ایسے سال حرمین دیاں زیارتاں نصیب فرما دے. انج کر کے مسجد نبی دے اندر حضرت جابر رضی اللہ تعالیٰ نو فرماندے نے نبی پاک کچی زمین تے لیٹے نے تے سرخ رنگ دا لباس پہنے میرے نبی نے. کہندے نے میں بھی ویکھنا ادھروں آسمان تے 14ویں رات دا چن پیا چمکدا ہے، ادھروں آمنہ دا لال مسجد نبی دے سین اندر چمک رہا ہے. کہندے نے کدی میں نبی پاک دے چہرے وال وینا تے کدی میں آسمان دے چن وال وینا، کدی نبی پاک دے چہرے وال، کدی عبداللہ دے چن وال، آمنہ دے لال دے چہرہ انور وال وینا، کدی میں آسمان دے 14ویں رات دے چن وال وینا. میں کیا ہن میں دوواں چناں دا موازنہ کرنا ہے. انہاں دوواں چناں دے وچوں سونا کیڑا ہے؟ آسمان دا چن سونا ہے یا عبداللہ دا چن سونا ہے؟ اج پتہ لگ جاندے. کہندے نے میں سے کشمکش دے اندر حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ حضرت سمرہ دے بیٹے کہندے نے میں پھر فیصلہ کرنا آسمان دا چن سونا ہے کہ زمین تے ساڈا چن سونا ہے. جدوں میں آسمان دے چن ول وینا آسمان دے چن دے اندر داغ نظر آ رہے ہیں. جدوں میں آمنہ دے لال دے چہرہ انور تے وینا، جدوں عبداللہ دے چن ول وینا، میں نبی پاک دے چہرے ول وینا، نبی پاک دا چہرہ بے داغ تے بے عیب تے کہن والا کہندا سمرہ دے بیٹے جابر اے بیان سنایا سی کہ 14ویں دا رات چن جو بن وچ آیا سی او ستارے بھی مدم پہ گئے اے ڈاڈی چنو چاننی. ایک پاسے آمنہ دا لال اماں جی عائشہ رضی اللہ تعالیٰ نے فرماندیاں نے جدو جناب یوسف علیہ السلام نو مصر دیاں کراریاں مصر دیاں لڑکیاں نے ہتھاں دے اندر چھریاں پکڑیاں نے سامنے پھل رکھے نے. ادھروں جناب یوسف نو بلایا عزیز مصر نے
انہوں نے پھل کٹن دی بجائے اپنی انگلیاں کٹ لئیاں، یعنی اینا حسن اللہ نے عطا کیتا سی کہ کٹنے پھل سن تے کٹ کی لیا انگلیاں۔ اماں جی فرماندیاں نے جے کدی میرے یوسف نو ویکھ لیندیاں نا، او میرے یوسف نو، میرے چن نو ویندیاں، میرے محمد نو ویندیاں تے دل کٹ لیندیاں، اینا تے انگلیاں کٹیاں، لیکن میرے نبی نو ویندیاں دل کٹ لیندیاں۔ حضرت جابر فرماندے نے دوہاں چناں دا اوے کیتا میں موازنہ، تک تک دوہاں وال کیتا میں سناونا، او میرا چن تیتھوں ودیا، آسمان دے چن نو کہندے نے میرا چن تیتھوں ودیا، اوے ہو گئی پہچاننی، میرے چنوں ود نہیں ہو چنا تیری چاننی، اپنے میں پیر دا جد ویکھیا جمال، فوراً میرے دل وچ آ گیا خیال۔ اے ذرا فکرے تے غور کر، حضرت جابر کی کہندے نے اپنے میں پیر دا جد ویکھیا جمال، فوراً میرے دل وچ آ گیا خیال کہ تینوں بھی ملی ہے چنا، اوے تینوں بھی ملی ہے چنا، اوے میرے چنوں چاننی، میرے چنوں ود نہیں ہو چنا تیری چاننی۔ کہندے آسمان دیا چننا میں تے فیصلہ کیتا ہے کہ تینوں بھی روشنی ملی ہے تے میرے چن دے کولو ملی ہے، تینوں بھی چاننی ملی ہے تے میرے چن دے کولو ملی ہے۔ چڑھیا میرا چن جد کفر دا اندھیرا سی، ظلمت ڈاڈی ہر پاسے شیطان دا گھیرا سی، میرے چن چڑھیا، میرا چن چڑھیا ہون اندھیرے مٹ چاننی، میرے چنوں ود نہیں ہو چنا تیری چاننی، مکے وچوں چن چڑھیا ہویاں روشنائیاں نی، یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ اے سورج بنا چھڑے چمکدا ہویا تے جناب جابر کہندے نے مکے وچوں چن چڑھیا ہویاں روشنائیاں نی، کفر شرک بیرے باجڑاں چائیاں نی، بکو بک مٹی پا کے رویا شیطان نی، میرے چنوں ود نہیں ہو چنا تیری چاننی، منہ اتے دسے تیرے کالا کالا داغ نی، جدوں آسمان تے چن چمک رہا ہوئے بندہ غور نہ ویکھے، وہ اگے مائیاں کہندی سن اے اتے نا چرخا پی کت دی مائی ہے وچ، چن دے چرخا کت رہی ہے۔ اے پرانیاں مائیاں نا بچیاں نو کہنا او ویکھو چن وال مائی چرخا کت رہی ہے، تے جابر کی کہندے نے اے چنا اوے منہ تے تیرے دسے اوے کالا کالا داغے، رات نو تو نکلے بن کے چراغے، اوے مک گئی رات تیری ختم ہو گئی چاننی، رات مک گئی تیری چاننی بھی مک گئی، اوے مک گئی رات تیری ختم ہوگی چاننی، میرے چنوں ود نہیں ہو چنا تیری چاننی، میرا چن طلوع ہویا سدا روے روشنی، جنہ اتے چمکاں پیاں اونا آیا ہوشنی، کفر دے اندھیرے نکلے بنے نبی دے غلام نی، میرے چنوں ود نہیں ہو چنا تیری چاننی۔ اللہ پاک نے اتنا حسن و جمال عطا فرمایا میرے محبوب نو کہ کائنات دے سارے سونے ایک پاسے ہو جان میرے نبی دے حسن دا مقابلہ کر سکتے۔ بندہ جدو کسی نے پیار کرتا ہے نا، کسی نے محبت کرے، کوئی بندہ کسی دی دولت وال ویکھ کے پیار کرتا ہے، کسی دے جناب حسن و جمال وال ویکھ کے محبت کرتا ہے، کسی دی امانت وال ویکھ کے محبت کرتا ہے، کسی دی دیانت وال ویکھ کے پیار کرتا ہے، کسی دی شرافت وال ویکھ کے پیار کرتا ہے۔ رب کائنات دی قسمیں
जे शराफत वेखो तो मेरे पैगंबर दी सारिਆਂ नालों आला, जे दयानत वेखो मेरे पैगंबर तो बड़ा दयानतदार कोई नहीं आया, जे अमानत वेखो मेरे पैगंबर तो बड़ा अमानतदार कायनात ते कोई नहीं आया, जे बाप दी हसीयत नाल वेखो मेरे नबी जैसा बाप कायनात ते कोई नहीं आया, जे सिपाही सालार दी हसीयत नाल वेखो मेरे पैगंबर जैसा जरनैल कायनात ते कोई नहीं आया। ओए जे खामद दी हसीयत नाल वेखो मेरे पैगंबर जैसा शौहर बन के दुनिया ते कोई नहीं आया। और रब्बे किबरिया दी कसमे जे हुस्नो जमाल वेखे ते मेरे पैगंबर नाल हुस्नो जमाल वध के कोई दुनिया ते लैके आया कोई नहीं। इस वास्ते आ मेरे पैगंबर नाल प्यार कर ले, मेरे पैगंबर दे नाल मुहब्बतां कर ले और अपना चेहरा नबी दे चेहरे जैसा बना ले। जिदों जिदे नाल फिर प्यार होए फिर चेहरा ओदे जैसा बनाई दे। और जिदों कल क़यामत दा दिन होना इमाम कायनात हौज़े कौसर ते बैठे होणगे ते उत्थे फिर नवियां नवियां बिदआत वाले जिदों सामने जाना ते फिर तेरा चेहरा भी ऐसा होए, ना बिदआत होण ना रस्मो रवाज होण, तेरा जैसा तेरा चेहरा नबी दे चेहरे जैसा होए, सिराजम मुनीरा। जिवें मेरे नबी दे चेहरे ते दाढ़ी सोहनी लगदी तेरे चेहरे ते भी दाढ़ी होएगी इंशाअल्लाह। फिर कल क़यामत दा दिन होएगा, अल्लाह तेरे नबी पाक दा साथ अता कर छड़ेगा। वाखिरु दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।